بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق اللہ العظیم.
ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمنہ دے لال میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون۔ صاحبو اور عزیز ساتھیو، فرمان خداوندی ہے کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ تبارک و تعالی اپنے قرآن دے اندر فرماندے نے جنہ تے انساناں نو صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ کھا پی لینا، چہل قدمی کر لینا، اے تے جانور بھی کر لیندے نے، بچے پیدا کر لینا، جیون تے مرن دا سسٹم حیوانات تے پرندے اندر بھی ہے وے۔ انسان نو پیدا کرن دا مقصد صرف اور صرف اے ہوئی ہے کہ اے اللہ دی مل کر بولو عبادت کرے، اور عبادت دو قسم دی ہے، ایک ہے فرضی عبادت جیڑی ساڈے تے فرض کر دیتی گئی ہے، لازم ہے جنوں ادا کرنا الا کوئی شرعی عذر نہ ہوئے۔ مثال دے طور پہ ایک دن دے اندر 5 نمازاں ساڈے تے فرض نے، اسی طرح صاحب استطاعت بندہ جن دے کول طاقت ہے، مال ہے، دولت ہے، زندگی اندر ایک مرتبہ اوندے تے مل کر بولو بیت اللہ دا حج بھی فرض ہے۔ جن دے کول اینا مال ہے وے جن دے تے زکوٰۃ لاگو ہوندی ہے، سال وچ ایک مرتبہ اپنا مال پاک کرن واسطے اوندے تے مل کر بولو زکوٰۃ بھی فرض ہے۔ اے ہے فرضی عبادت جنوں ادا کرنا ساڈے تے لازم ہے، ادا کریں گے اللہ دی طرفوں اجر و ثواب دے مستحق بن جاواں گے، اللہ دی خوشنودی رب دی رضا دا سرٹیفکیٹ مل جائے گا۔ اگر اینو ترک کر دیاں گے، چھڑ دیاں گے، رب دے گنہگار بھی بن جاواں گے تے مجرم بھی بن جاواں گے۔ ان دے برعکس دوسری عبادت وہ ہے نفلی عبادت۔ نفلی عبادت دا مطلب اے وے کہ دل دی خوشی نال کوئی ایسی عبادت کرنا، ایسی نیکی کرنا جن دے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مور لائی ہوئے۔ نفلی عبادت کافی قسم دیاں نے، نفلی روزے رکھنا، جس طرح پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ماہ رمضان دے علاوہ سوار دے دن دا روزہ رکھتے سن، جمعرات دے دن دا روزہ رکھتے سن، نفلی روزے، اسی طرح نفلی صدقہ و خیرات کرنا، نفلی نماز، نوافل ادا کرنا، کافی قسم دی نفلی عبادات نے۔ نفلی عبادت کریں گے اجر و ثواب ملے گا، اللہ دی رضا ملے گی، انعامات ملن گے۔ اگر نفلی عبادت ترک کر دیاں گے، اینو چھوڑن تے کوئی گناہ اور رب دے مجرم نہیں بنا گے۔
فرضی ادا کریں گے انعام ملے گا، رضا اللہ دی ملے گی، ترک کرن تے رب دے مجرم بن جاواں گے، نفلی عبادت ادا کریں گے اللہ دی خوشنودیاں ملن گیاں، اجر و ثواب ملے گا، ترک کرنے تے گنہگار نہیں ہوواں گے۔ یعنی کہ دل دی خوشی نال عبادت کرنی ہے، انہوں نفلی عبادت کہندے نے۔ اور اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر انشاءاللہ الرحمن نفلی عبادت دے وچوں ایک عبادت نفلی نماز دے حوالے نال چند گزارشات کر کے تے اجازت چاہاں گا۔ واجب الاحترام ساتھیو، فرضی نماز سے پڑھنی ہے، نفلی نماز پڑھن دے بے شمار فائدے نے۔ کتے نفلی نماز پڑھن دی وجہ نال اللہ اپنے بندے دے درجات بلند کر دیندے نے، کتے بندے دے گناہاں نو مٹا دیتا جاندا ہے۔ نفلی نماز پڑھن دی وجہ نال کتے اللہ تبارک و تعالی اپنے بندے دے نامہ اعمال اندر نیکیاں دا اضافہ کر دیندے نے۔ نفلی نماز پڑھن دی وجہ نال کتے اللہ جہنم تو بچا کے تے اپنے جنت دا مہمان بنا لیندے نے۔ نفلی نماز پڑھنا ویسے بھی اللہ دے قرآن نے فرمایا کہ مومن بندیاں دی صفت ہے۔ مل کر بولو، نماز پڑھنا کنہاں دی صفت ہے؟ مومن بندیاں دی۔ اور آئیے اللہ دا قرآن ایسے بات دا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ رب العالمین فرما رہے ہیں اے میرے محبوب سونےو اعلان فرما دیو، میرے بندیاں نو اعلان کر دیو کہ قد افلح المؤمنون، سونیا مومن کامیاب ہو گیا، مومن کامران ہو گیا، مومن دنیا اندر بھی کامیاب نے، قیامت والے دن بھی کامیاب نے۔ اللہ کیڑے مومن کامیاب ہو گیا؟ اللہ فرماتے ہیں الذین هم فی صلاتهم خاشعون۔ مومن والے او مومن جڑے قیام کردے نے، او مومن جڑے رکوع کردے نے، او مومن جڑے سجود کردے نے، او مومن کامیاب ہو گئے جڑے نماز پڑھدے نے، او مومن کامیاب ہو گئے جڑے اپنی نماز اندر خشوع وضو اختیار کر دینے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ایک اور مقام تے اللہ نے مومن بندیاں دی صفت بیان کی ہے کہ مومن بندے نمازی ہویا کر دینے۔ نماز پڑھنا مومن بندیاں دا شعار ہے، نماز پڑھنا مومن بندیاں دی صفت ہے۔ آئیے اللہ دے قرآن کا ایک اور مقام اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، ایتھے بھی اللہ نے مومنوں کو خطاب فرمایا کہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے ایمان والےو، اے میرے مومنہ دی جماعت جی اللہ جی کی آرڈر ہے۔ اللہ فرماتے ہیں اگر تواڈے تے پریشانیاں آ جان، اگر تواڈے تے آزمائشاں آ جان، پھر دو کام کرنے نے، ایک انہاں آزمائشاں تے صبر کرنا گے تے دوجے نمبر تے نماز پڑھنی ہے۔ پتہ چلیا مومن بندیاں دی صفت اللہ نے قرآن اندر بیان کی ہے، وہ مومن بندے نمازی ہویا کرتے نے، اپنے رب دے سامنے سجود و قیود جناب قیام و سجود کرنے والے ہویا کرتے نے۔ آئیے ہن ذرا غور فرماتے جایا جی، ایسے قرآن کریم دے وچوں
جناب نمازی دی فضیلت آئیے ہوں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی کہ نفلی نماز پڑھن دی وجہ نال اللہ کی انعامات نال کن کن تحفے نال اپنے بندیاں نوں نوازدے نے۔ آئیے پہلے نمبر تے پہلا فائدہ نفلی نماز دا کی ہوندا ہے؟ سیدنا تمیم داری رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگہ دے پیر بدر منیر آمنہ بلال علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا جدو انج آسمان دا سورج انج سوانے دی مسافت ہونا، آسمان دا سورج بعض احادیث اندر موجود ہے 1.25 میل دی مسافت ہوئے گا۔ میرے آقا فرماتے نے لوگ انج پجدے ہون گے جویں کڑائی اندر دانے پجدے نے۔ اللہ اکبر اللہ، اتنا مشکل ترین دن ہونا قیامت والا دن۔ میرے آقا فرماتے نے کچھ ایسے بدبخت لوگ ہون گے، ایسے اللہ دے نام فرمان لوگ ہون گے جڑے انج اپنے پسینے اندر ڈبکیاں لے رہے ہون گے۔ اتنا مشکل ترین دن ہونا ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے اتنے مشکل مرحلے اندر سب تو پہلا اگر اللہ نے سوال کرنا ہے تو میرے آقا فرماتے نے نماز دا کرنا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اول ما یحاسب بہ العبد یوم القیامت صلاۃ۔ میرے آقا فرماتے نے قیامت والے دن سب تو پہلا سوال اللہ نے نماز دا کرنا ہے۔ کوٹ مومن کوٹ دیو باسیو، میرے آقا فرماتے نے جس بندے دی نماز پوری ہوئے گی، جس بندے دی نماز مکمل ہوئے گی، وہ بندہ کامیاب ہو جائے گا، وہ بندہ کامران ہو جائے گا۔ اگلے سوال بھی اندے واسطے آسان ہو جائیں گے۔ لیکن جس بندے دی نماز اندر نقص آ گیا، جس بندے دی نماز اندر کمی آ گئی، میرے آقا فرماتے نے وہ بندہ تباہ و برباد ہو جائے گا، وہ بندہ تباہ و برباد ہو جائے گا۔ انج میرے آقا فرماتے نے ایک آن والا آئے گا، اللہ رب العالمین اس دن نامہ اعمال دا حساب لین گے، دیکھیا جائے گا اس دن نامہ اعمال اندر نمازاں دی قلت ہو گئی ہے، نمازاں تھوڑ گئیاں نے۔ یہ بندہ انج پریشانی دا عالم ہے، پتہ نہیں ہن میرے نال کی بنے گا، میری تے فرضی نمازاں تھوڑیاں ہو گئیاں نے۔ انج پریشانی دا عالم ہے کہ کائنات دا شہنشاہ اپنے ملائکہ کو آرڈر دے گا، او میرے او فرشتے او میرے او ملائکہ دی جماعت، جی اللہ جی کی آرڈر ہے۔ اللہ فرمان گے انظروا حال تجدون لعبدی من تطوع فتکملون بہا فریضتہ۔ اے میرے او فرشتے ہو کی ہویا میرے بندے دے فرض کم ہو گئے نے، ہن انج کرو نا اس دے نامہ اعمال اندر چیک کرو نا انہیں کوئی نفلی نماز بھی پڑھی ہے کہ نہیں، وہ انہیں سنتا بھی پڑھیا نے کہ نہیں۔ عرشاں والے مالکا نفلی نماز دے دے انج انبار لگے ہوئے نے، نفلی نماز تے بتھیریاں پڑھیا نے۔ اللہ فرمان گے فتکملون بہا فریضتہ، پھر انج کرو نا اج اے دیا نفلی نمازاں نو فرض بنا کے تے اے دے فرضاں دی کمی نو پورا کر دیو۔ نفلی نماز پڑھنے والا کل قیامت والے دن اللہ اودے نوافل نو اودیاں سنتاں نو فرض بنا کے تے اودے فرضاں دی کمی نو پورا کر دے گا۔ واجب الاحترام ساتھیو، پہلا فائدہ نفلی نماز دا اے ہوئے گا
کہ اللہ تبارک و تعالی اودے نوافل دی وجہ نال اودی فرضی کمی نو پورا کر دیں گے۔ دوسرا فائدہ نفلی نماز پڑھنے دا، سیدنا ثوبان رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر کا غلام ہے، فرماتے ہیں کہ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اج میں قریب گیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اے ثوبان جی اللہ دے نبی جی کی آرڈر ہے، کی حکم ہے؟ میرے آقا فرماتے ہیں ثوبان علیک بکثرت السجود فإنك لا تسجد لله سجدة إلا رفعك الله بها درجة وحط عنها بها خطيئة۔ اے ثوبان کثرت نال نفلی نماز پڑھیا کر، کثرت نال سجدے کریا کر، کثرت نال نفلی نماز پڑھیا کر، تیرے ایک ایک سجدے دے بدلے اندر اللہ تیرے درجے بھی بلند کرے گا تے اللہ تیرے گناہوں بھی معاف کر دے گا۔ ایک ایک سجدے دی وجہ نال اللہ تیرے درجات بھی بلند کرے گا تے اللہ تیرے گناہوں بھی معاف فرما دے گا۔ تو واجب الاحترام ساتھیوں، دو فائدے نفلی نماز پڑھنے دے۔ تیسرا فائدہ، تیسرے نمبر تے نفلی نماز پڑھنے دا، میرے محبوب پیغمبر علیہ السلام دا ایک غلام سیدنا ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ نے، اللہ دے نبی دے خادم، آپ دے غلام نے اللہ دے نبی دی خدمت کریا کرتے سن تے فرماندے نے ایک دن نہ اج میں اللہ دے نبی دے نال نہ رات گزاری، ادھی رات دا ویلا تے پیارے پیغمبر علیہ السلام جو بیدار ہو گئے، اکھ کھل گئی تے سیدنا ربیہ بن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اج اللہ دے نبی نو ویکھیا گے، میرے پیغمبر علیہ السلام اٹھے نے تے میں دوڑ کے برتن اندر پانی لے آندا تے اللہ دے نبی دی خدمت اندر مصروف ہو گیا۔ میں اللہ دے نبی نو وضو کرایا، ضرورت دی چیزاں پیارے پیغمبر نو مہیا کیتیاں نے۔ میرے پیغمبر نے وضو کرن دے بعد اے جو میرے ول متوجہ ہوئے نے تے آپ فرماتے نے اے ربیہ جی اللہ دے نبی جی، ربیہ اج منگ لے جو دل کر داگی، اج میرے کولو منگ لے، میں رب کولو تیرے واسطے اللہ کولو تیری التجا دا رب کولو سوال کر دیاں گا۔ مومن کوٹ دے باسی ہو، ایتھوں پتہ اے بھی چلدا ہے کہ اللہ دے نبی مشکل کشا مل کر بولو نہیں، اللہ دے نبی حاجت روا نہیں۔ میرے پیغمبر نے کی فرمایا، ربیہ تیرے واسطے رب کو دعا کراں گا، اے نہیں کہ میں تیری ضرورت پوری کراں گا۔ میرے پیغمبر نے فرمایا سوال کر، میں رب کو دعا کراں گا، اللہ تینوں عطا کر دیں گے۔ واہ ربیہ تہاڈی عظمت نو سلام، اج ساڈے ورگا کوئی ہوندا انہیں تے آخنا سی اللہ دے نبی جی دعا کر دیو، کاروبار کوئی نہیں، دعا کر دیو، گھر چنگا کوئی نہیں، کوئی اللہ سونا جہا گھر دے دے۔ ساڈے ورگا ہوندا دنیا دی لالچ، اللہ دے نبی جی ایک ایکڑ ایک کلہ زمین دا دعا کرو، کوئی 5-7 مربے ہونے چاہیے نے، ایک چھوٹی جہی گڈی ہے، کوئی بڑی گڈی ہونی چاہیے۔ اے نا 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 ساتھیو، میرے پیغمبر دے یار، میرے پیغمبر دے غلام ایسے سن جنہاں دی تربیت میرے پیغمبر نے اس طرح دی کر دیتی ہے، اے انہاں نو شاگردی بھی ملی ہے تے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ملی ہے، اے انہاں نو صحبت ملی ہے، آمنہ دے لال دی ملی ہے، انہاں دی تربیت اللہ دے پاک پیغمبر علیہ السلام کر کے گئے سن۔ اے کون میرے پیغمبر دے یار، کون نبی دے شاگرد، اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی آ میرے پیغمبر دے صحابہ کرام سن، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی،
نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی کون نبی دے غلام نبی جی دیاں فوجا کتارا دے ساتھی او لیلا دے ساتھی نہارا دے ساتھی نبی جی دے صحابہ نو مندا جو کیسی خدا دی قسم او جہنم نو ویسی میرے پیغمبر فرماتے نے روپیہ مانگ لے سوال کر لے میں رب کو تیرے واسطے التجا کر دیاں گا نبی دا غلام عرض کر دے سوچ دیکھ لے کتنی پیاری ہے آندا سونیا اگر رب کو منگ دے ہی پے ہو تے پھر جنت وچ اپنا ساتھ ہی منگ دے ہو نا سونے ہو اگر رب کو التجا کرن بھی لگے ہو پھر رب کو دعا کرو جویں دنیا تے اللہ نے تہاڈا ساتھ دیتا جنت وچ بھی تہاڈا ساتھ ہی مل جائے پھر میرے محبوب پیغمبر نے کی فرمایا اج اسی بھی پیغمبر کا ساتھ لے سکنے ہاں پیغمبر کی اس دعا دے اسی بھی مستحق ہو سکنے ہاں اگلے الفاظ سے غور کرے آجے میرے آقا فرماتے نے روبیہ دعا تے میں کر دیاں گا پر تھوڑی جئی محنت تینوں کرنی پے گی اگر اے محنت اج تو تے میں کر لئیے سانو بھی پیغمبر دا ساتھ جنت وچ مل جائے گا میرے آقا فرماتے نے روبیہ تھوڑی جئی محنت کرنی ہے کرنا کی ہے میرے آقا فرماتے نے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اے روبیہ کسرت نال نفلی نماز پڑھیا کر کسرت نال نفلی سجدے کریا کر کسرت نال نوافل پڑھیا کر نفل پڑھن دی وجہ نال اللہ تینوں جنت وچ میں آمنہ دے نال دا ساتھ نصیب کر دے گا تو پتہ اے چل گیا کسرت نال نفلی نماز پڑھن دی وجہ نال قیامت والے دن جنت وچ اللہ اپنے محبوب پیغمبر دا ساتھ نصیب فرما دیں گے واجب الاحترام ساتھیو 3 فائدے نفلی نماز دے عرض کر چکے ہیں چوتھے نمبر تے چوتھا فائدہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ من صلی الفجر فی جماعت ثم قال یذکر اللہ حتی تطلع الشمس اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی بندہ کوئی بھی میری امت دا بندہ جو فجر دی نماز با جماعت ادا کر لئیے فجر دی نماز پڑھن دے بعد انج اپنی جگہ تے بیٹھا رہے یذکر اللہ اپنی جگہ تے بیٹھ کے اللہ دیاں تسبیحاں بیان کر داگے اپنی جگہ تے بیٹھ کے ذکر و اذکار کر داگے الحمدللہ اللہ اکبر سبحان اللہ دے وظیفے پڑھ داگے حتی تطلع الشمس حتی کہ اج سورج طلوع ہو جاندا ہے اے اپنی جگہ تے بیٹھ کے تسبیح کردا پیا سورج طلوع ہو جان دے بعد میرے آقا فرماندے نے اج اپنی جگہ تے کھڑا ہو کے 2 رکعت نماز پڑھ داگے مل کر بولو کنیا رکعت 2 رکعت نماز پڑھ دا تے میرے آقا فرماتے نے اے بندہ اس بندے دا اے عمل اس رب نو اتنا پیارا لگ داگے اللہ نو اتنا پسند آ جانا کہ فجر دی نماز پڑھن دے بعد اپنی جگہ دے بیٹھ کے ذکر و اذکار کرن دے بعد سورج طلوع ہو جان دے بعد 2 رکعت پڑھنا اللہ نو اتنا پیارا لگ داگے میرے آقا فرماتے نے اس عمل دی وجہ نال او کائنات دا
شہنشاہ اس بندے نو مکمل عمر دا وی تے مکمل حج دا وی ثواب عطا کر دے۔ پیغمبر نے 3 مرتبہ فرمایا تامتن تامتن تامتن، میرے آقا نے فرمایا مکمل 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 حج دا بھی ثواب اللہ عطا کر دے نے تے مکمل عمرے دا بھی ثواب عطا کر دے۔ عمل کتنا ہوئے؟ چھوٹا جی عمل 40 تو 45 منٹ لگ دے نے، لیکن فضیلت کتنی ہے، انعام کتنا بڑا ہے۔ آج اسی ہزاراں پیسے لگا کے لکھاں پیسے لگا کے جانے اتنا لمبا سفر طے کرنے پھر صفا تے مروہ دی صحیح کرنے اتنا لمبا پیڑا کرن دے بعد گارنٹی کوئی نہیں کہ پتہ نہیں ساڈا حج قبول بھی ہویا کہ نہیں، عمرہ قبول بھی ہویا کہ نہیں، کیونکہ جانتے ہو نا ریاکاری انسان دے اعمال تباہ و برباد کر کے رکھ دیتی ہے۔ لیکن ایتھے میرے پیغمبر نے مور لا دیتی ہے، آپ نے تھپا لا کے دس دیتا ہے جیڑا بندہ فجر تو بعد اپنی جگہ تے بہ کے ذکر و اذکار کرنے دے بعد سورج طلوع ہو جان دے بعد صرف 2 رکعت نماز پڑھے گا، اللہ مکمل عمرے دا بھی تے مکمل حج دا بھی ثواب عطا کرے گا۔ واجب الاحترام ساتھیو 4 فائدے نفلی نماز پڑھن دے عرض کر چکے ہیں۔ 5ویں نمبر تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سورج طلوع ہو جان دے بعد جیڑا بندہ 4 رکعتاں پڑھدا ہے، 2 کر کے پڑھدا ہے یا 4 اکٹھیاں پڑھدا ہے، اللہ نو اے بندہ بھی اتنا پیارا لگدا ہے، میرے آقا فرماتے نے اس دن دے سارے کم اللہ اپنے ذمے لے لیندے نے، اس دن دے اس بندے دے سارے کم اللہ اپنی حفاظت اندر لے لیندے نے، اللہ ان دے سارے معاملات اندر اپنی رحمتاں اپنی برکتاں دا نزول کر دے نے جیڑا بندہ سورج طلوع ہو جان دے بعد 4 رکعتاں دا اہتمام کردا۔ 5 فائدے۔ 6واں فائدہ نفلی نماز پڑھنے دا، میری اور تواڈی اما جان ماں جی حبیبہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، ماں جی فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ من صلی قبل الظہر 4 وبعدها 4 حرمہ اللہ علی النار۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ نماز ظہر دے فرضاں تو پہلے 4 رکعتاں دا اہتمام کردا گے، نماز ظہر دے بعد پھر 4 رکعتاں پڑھدا گے، 2 کر کے یا 4 اکٹھیاں پڑھدا گے، زور تو پہلے بھی بعد اندر بھی 4 سنتاں دا اہتمام کردا گے، میرے آقا فرماندے نے اس رب نو اے بندہ بھی اتنا پیارا لگدا گے، رب نو اتنا محبوب لگدا گے، او کوٹ مومن دے پاسوں میرے اللہ نو اے بندہ اتنا پیارا لگدا گے کہ میرے آقا فرماندے نے حرمہ اللہ علی النار، ایسے بندے تے اللہ اپنے جہنم دی آگ نو حرام کر دیندے۔ یہ کوئی چھوٹی گل نہیں، جہنم دی اگ دا حرام ہو جانا، اور او جہنم جیدے متعلق میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن ان جہنم نو اگ نو 70,000 لگاماں پائیاں جان گیاں، اتنا بڑا جہنم ہونا ہے، 70,000 زنجیراں پائیاں جان گیاں، اور ہر ایک زنجیر دے نال 70,000 فرشتہ ہوئے گا، ان رب دے جہنم نو اگ نو کھچ کے میدان دے محشر اندر لے آندا جانا ہے، اور جہنم دھاڑدا ہوئے گا، چیخدا ہوئے گا، اللہ کتھے نے تیرے نافرمان لوگ، اللہ کتھے نے تیرے بے نمازی لوگ، اللہ کتھے نے تیرے بے روزہ لوگ، اللہ کتھے نے تیرے نافرمان لوگ، اللہ کتھے
لکھا نا تیرے پیغمبر دی سنت کا مذاق اڑانے والے، تیرے پیغمبر دی سنت دی مخالفت کرنے والے، سونیا اج انہاں بدبختاں نو میرے اندر سٹ دے کہ میں انہاں نو تیریاں نافرمانیاں دے مزے ہی چکھا دے۔ اتنا خطرناک جہنم ہونا ہے۔ اور میرے آقا فرماتے نے انج سامنے جہنم نو ویکھ کے تے جہنمی روڑ گے، کرلان گے تے ہاواں مارن گے تے آکھن گے اللہ ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ اے عرش والے مالکا، دنیا تے تیرے نبی بھی بڑے آئے، تیرے رسول بھی بڑے آئے، تیرا حق پہنچان والے بھی بڑے آئے، عرش والے مالکا تیرے اس جہنم دی آگ تو ڈران والے بھی بڑے آئے۔ اللہ بڑے لوگ سانو سمجھاندے رہے، ڈراندے رہے، پر ساڈیاں بدبختیاں اساں کسے دی کوئی گل نہیں منی، اسی کسے دی کوئی گل نہیں سنی۔ پر سونیا ربنا ابصرنا وسمعنا، سونیا ہن تے اکھاں نال ویکھ بھی لیا تہاڈا جہنم ہے وے، کناں نال سن بھی لیا تہاڈے جہنم دے عذاب ہے نے۔ اللہ سونیا ہن انج کرنا، ایک واری مہلت دے دے، ایک چانس دے دے، ایک واری دنیا تے بھیج دے۔ سونیا دنیا تے جا کے تہاڈا قرآن بھی پڑھاں گا، تہاڈے قرآن دیاں باتاں تے عمل بھی کراں گا، اللہ تہاڈے پیغمبر دا فرمان بھی پڑھاں گا۔ روندے نے پے پرلاندے نے پے تے آندے نے رو رو کے سب دنیا اندر بھیج ربا ایک واری، رو رو کے سب دنیا اندر بھیج ربا ایک واری، منسا قرآن حدیث پیغمبر دی کر ستا بے ہداری، پر حکم ہوسی ہن دنیا اندر، حکم ہوسی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا، وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا۔ اج میرے آقا علیہ السلام فرماتے ہیں او اتنا خطرناک جہنم ہونا ہے، اتنی خطرناک جہنم دی آگ ہونی ہے۔ تو میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ نماز ظہر تو پہلے اور بعد اندر چار چار رکعتاں دا اہتمام کرتا گے، حرمہ اللہ علی النار، کائنات دا شہنشاہ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیں گے۔ عمل چھوٹا جہا ہے لیکن فائدہ بہت بڑا، فضیلت بڑی ہے، انعام بہت بڑا ہے۔ واجب الاحترام ساتھیوں ٹائم نہیں لگتا، ظہر تو پہلے 4 رکعتاں، ظہر تو بعد 4 رکعتاں پڑھنے والا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے کسی عام بندے دی گل ہوندی پھر بھی بندہ شک کر جاندہ ہے، یہ اس پیغمبر دی گل ہے جس ذات وچوں جس زبان وچوں جدوں بھی نکلدا ہے حق ہی نکلدا ہے۔ میرے پیغمبر نے فرمایا اللہ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیں گے۔ واجب الاحترام ساتھیو، چھٹے نمبر تے نفلی نماز پڑھن دی وجہ نال میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا غلام سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماتے نے ایک دن میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول پہنچیا
تے اللہ دے نبی انج اپنے رب نال تارا ملائیاں نے، اپنے رب کو التجا کر دینے پہ، اپنے رب کو دعا کر دینے پہ۔ او مومن کوٹ دیو باسیو، ارد گرد آن والے کتاب و سنت دیو پروانے ہو، اگر چاہتے ہو پیارے پیغمبر دی دعا دے اسی بھی مستحق بن جائیے، ایس عمل نو اپنی زندگی دا حصہ بنا لیا جائے۔ میرے پیغمبر انج اللہ دے کولو التجا کر دینے پہ فرما دینے عرشہ والے مالکا رحم اللہ عمران، عرشہ والے مالکا رحم اللہ عمران صلی قبل العصر اربعین، عرشہ والے مالکا جیڑا بندہ جیڑا میرا امتی عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھدا گے، 4 سنتاں پڑھدا گے، 4 نفل پڑھدا گے، 2 کر کے یا 4 اکٹھے پڑھدا گے، اللہ سونیا میں دوواں جہاناں دا سردار تواڈے کولوں التجا کرنا وا، اللہ جیڑا عصر تو پہلے 4 رکعتاں دا اہتمام کرے، اللہ تو اس بندے تے اپنی رحمتاں دا میਂਹ پا دے، اللہ اس بندے نو اپنی رحمت دی لپیٹ اندر لے لے۔ واجب الاحترام ساتھیو، اج میرے واسطے کوئی دعا کرے، تواڈے واسطے کوئی دعا کرے، کسے واسطے کسے دا دوست دعا کردا ہے، کسے واسطے کسے دا یار دعا کردا ہے، کسے واسطے کوئی جناب امام دعا کردا ہے، کوئی خطیب دعا کردا ہے، کوئی عالم دعا کردا ہے، کسے واسطے کوئی استاد دعا کردا ہے، کسے دی ماں دعا کردی ہے، کسے دا باپ دعا کردا ہے، لیکن انہاں دی خوش قسمتی خوش بختی نے کیا کہنے، جنہاں واسطے دعاواں کر کے گئے نے تے دوواں جہاناں دے سردار کر کے گئے۔ آمنہ دے لال نے دعاواں کیتیاں نے، اے میرے اللہ جیڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں 4 نفل 4 سنتاں دا اہتمام کرتا رہندا ہے، اللہ اس بندے تے میں آمنہ دا لال دعا کرنا تو اپنی رحمتاں دا میਂਹ پا دے۔ واجب الاحترام ساتھیو 6 فائدے، 7واں فائدہ سیدہ عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرما دیا نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ ایک دن دے اندر 12 رکعتاں دا اہتمام کردا ہے، 12 سنتاں پڑھدا ہے، کیڑیاں کیڑیاں؟ فجر تو پہلے 2 رکعتاں، نماز ظہر دی نماز تو پہلے 4، ظہر تو بعد 2، 6 فجر دیا 2، 8 نماز مغرب تو بعد 2 اور نماز عشاء تو بعد 2، ٹوٹل 12 رکعتاں بڑھ دیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ انہاں 12 رکعتاں دا اہتمام کردا ہے، انہاں 12 سنتاں نو پڑھدا رہندا ہے، اہتمام کردا رہندا ہے، اے بندہ بھی اللہ نو اتنا پیارا لگدا ہے۔ میرے آقا فرماتے نے بن اللہ لہو بیتا فی الجنہ، ایسے بندے واسطے اللہ اپنے جنت وچ ایک گھر بنا دیندے۔ اوے اسی ایتھے دنیا تے گھر بنانے ہاں، ٹینشن نہیں ٹینشن، اتنا پیسہ دولت مال لگ جاتا ہے، لیکن یہ دنیا دے گھر دنیا تے رہ جانے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں 12 رکعتاں دا اہتمام کرنے والا جنت وچ محل بنائے گا تے عرش والا خدا بنائے گا۔ اللہ اکبر اللہ۔ واجب الاحترام ساتھیو 8ویں نمبر تے نفلی نماز پڑھنے دا 8واں فائدہ اور آخری انعام سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اچھی طرح وضو کردا ہے، آسن طریقے دے نال وضو کردا ہے، انج اپنے ہتھاں نوں دھو لیا، منہ دے اندر پانی کولی کر کے نک دے اندر پانی چڑھا لیا، اپنے چہرے نو دھوڑ دے بعد اپنے بازو کونیاں سمیت دھو لے نے، اپنے سر دا مسا کرن دے بعد پیراں نو دھو لیا، پیراں دی انگلی اندر خلال کر لیا، اچھی طرح وضو کرنے والا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
چنگی طرح چنگے احسن طریقے دے نال وضو کردا وضو کرن دے بعد پھر اپنے رب دے سامنے آ جاندا گے انج اپنے رب دے سامنے کھڑا ہو کے صرف 2 رکعت نماز پڑھدا گے میرے اللہ نو اے بندہ بھی اتنا پیارا لگدا گے اے بندہ بھی رب نو اتنا چنگا لگدا گے کہ میرے آقا فرماندے نے اچھی طرح وضو کرن دے بعد 2 رکعت نماز پڑھن دی وجہ نال وجبت لہ الجنہ اللہ اس بندے تے اپنے جنت نو واجب کر دیندے نے چھوٹا جہا عمل وضو کرن دے بعد صرف 2 رکعت نماز پڑھیے اور میں نے یاد آئے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ انج اللہ دے نبی جدو انج معراج دا سفر کردے نے پے تے میرے پیغمبر نو جہنم بھی وکھایا گیا آپ نو جنت بھی وکھایا گیا تے آپ نو جنت اندر نا انج چلنے دی قدمہ دی آہٹ محسوس ہوئی پیارے پیغمبر علیہ السلام نے پوچھیا جبریل ایک کنے قدمہ دی آواز ہے دسیا گیا سونیا ایک کالے رنگ دا بلال ہے جڑا حبشے دیاں منڈیاں تو وکدا وکاوندا آیا سی سونیا اے چلدا زمین تے وے اے دے قدماں دی آواز رب دے جنت وچ آوندی میرے پیغمبر ان سیدنا بلال نو ملے بلال کیڑا عمل کرنا ہے کیڑی نیکی کرنا ہے کوئی خاص نیکی جیڑی روزانہ دی بنیاد تے کرنا ہے اللہ دے نبی جی کوئی نیکی کوئی نہیں بلال پھر بھی سوچتے صحیح نہ کوئی منفرد نیکی ہوئے گی اللہ دے نبی جی کوئی نیکی کوئی نہیں تواڈے طرح نماز بھی پڑھنا وا روزے بھی رکھنا وا اللہ دے نبی جی کوئی نیکی نظر نہیں آ رہی اے بلال غور تے کر کوئی ایک خاص نیکی ہوئے گی سونیا ایک نیکی نظر آوندی ہے ایک چھوٹا جیا عمل نظر آوندا گے اللہ دے نبی جی میں جدو بھی وضو کرنا وا دن ہوئے یا رات ہوئے جدو بھی وضو کرنا وا ہر وضو دے بعد 2 رکعت نماز پڑھ لینا وا سونیا اندے علاوہ تے کوئی نیکی نظر نہیں آ رہی میرے آقا فرماندے نے بلال پھر خوش ہو جا اے تیری نیکی چھوٹی ضرور ہے پر ایندا اجر اللہ نے بڑا دتا گے تو چلدا زمین تے وے تیرے قدماں دا کھڑا رب دے جنت وچ آوندا گے اس چھوٹی جہی نیکی دی وجہ نال تو چلدا زمین تے وے تے تیرے قدماں دی آواز رب دے جنت وچ آوندی ہے واجب الاحترام ساتھیو اعمال بالکل چھوٹے چھوٹے نے انشاءاللہ انہاں نو اپنی زندگی دا حصہ بنا لو گے زندگی اندر دیکھیا جے پھر خوبصورتی کیویں ہوندی ہے پھر اللہ دیاں رحمتاں دا نزول کیویں ہوندا ہے پھر اللہ دیاں برکتاں کس طرح نازل ہوندیاں نے واجب الاحترام ساتھیو 8 چیزاں 8 انعام 8 تحفے تواڈے سامنے عرض کیتے نے پہلے نمبر تے نفلی نماز پڑھنے دی وجہ نال اللہ قیامت والے دن فرضاں دی کمی نو نفلاں دے نال پورا کر دین گے دوسرے نمبر تے نفلاں دی وجہ نال نفلی نماز پڑھن دی وجہ نال اللہ درجات بلند فرما دیں گے گناہاں نو معاف فرما دیں گے تیسرے نمبر تے نفلی نماز پڑھنے والا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رفاقت دا جنت وچ مستحق بن جاندا ہے چوتھے نمبر تے نفلی نماز پڑھنے والا جہنم دی اگ تو بچا لیا جاندا ہے پنجویں نمبر تے نفلی نماز پڑھنے والے واسطے پیارے پیغمبر نے رحمت دیاں دعاواں کیتیاں نے چھٹے نمبر تے نفلی نماز پڑھنے والا میرے محبوب پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق اوندا جنت دے اندر گھر بنا دیتا جاندا ہے ستویں نمبر تے نفلی نماز پڑھن دی وجہ نال اللہ تبارک و تعالی بندے تے اپنے جنت نو واجب کر دیندے نے نفلی نماز پڑھن دی وجہ نال اللہ کتے نامہ اعمال دے اندر نیکیاں دا اضافہ فرما دیندے نے واجب الاحترام ساتھیو ہاں اے میریاں باتاں ہون غلط ہو سکدیاں نے تواڈی گل ہوئے غلط ہو سکتی ہے میرے کسی امام دی بات ہوئے میرے کسی خطیب دی بات ہوئے کسی عالم دی بات
بات ہوئے، محدث دی بات ہوئے، مصنف دی بات ہوئے، میرے کسے محدث مفتی دی بات ہوئے، میں آنا پوری دنیا دے لوگ بولن انہاں دی بات اندر شک کیتا جا سکتا گے، لیکن اے الفاظ اس زبان نبوت وچوں نکلے نے، جس زبان وچوں جدوں نکلدا گے حق نکلدا گے، سچ نکلدا گے۔ اے آخر وجہ کی ہے؟ میں بولنا اپنی مرضی دے نال، تسی بول دے ہو اپنی مرضی نال، کوئی امام بولدا ہے، کوئی خطیب بولدا ہے، کوئی محدث بولدا ہے، کوئی مفتی بولدا ہے، پوری دنیا دے لوگ اپنی مرضی دے مطابق بول دے نے۔ میرا پیغمبر جدوں بولدا گے جیویں بولدا گے، فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا۔ میرا پیغمبر جدوں بھی بولدا ہے اپنے رب دے حکم دے مطابق بولدا گے۔ اے اس نبوت والی زبان دے وچوں اتھارٹیاں، خوشخبریاں، گارنٹیاں نکلیاں نے۔ واجب الاحترام ساتھیو، اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے اللہ میرے سمیت سانو سارے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ان فرامین اپنے سینے نال لگا کے انہاں تے عمل پیرا ہونے والا بنائے۔ اللہ قرآن و حدیث نو صحیح